الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن محمدا قرة عين بك يا رسول الله صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرق خذ بیدینا سہل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک باواز بلند ذرا صلاۃ و سلام علیہ باواز بلند صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ و صحابہ یا حبیب اللہ آج صادق صاحب دا سپیکر بالکل صحیح ہے تو شان بھی امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی ہے تو انشاءاللہ لگتا بھی کوئی کم بن جائے گا تو تمہیں سارے دعا کرنی ہے کہ اللہ نظر بد تو بچائی رکھے یہ نہ نظر لگ جاتی ہے تو میں نہ کو ختم شتم دعاندے رہا کرو تاکہ نظر نہ لگے ٹھیک ہے نا باواز بلند روشی و صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ
وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين. حمد و صلاۃ تو بعد نہایت ہی معزز اور محترم بزرگوں، عزیزوں اور دوستوں، خلیفہ پنجم نواسہ رسول جگر گوشہ بطول حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سیرت مبارکہ اور آپ دی شہادت دے بارے آج انشاءاللہ تعالی صدقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا، صدقہ اپنے مرشد کریم حضور ضیاء الامت رحمت اللہ تعالی علیہ دی نگاہ کرم دا تھوڑے سامنے بیان کرنا ہے انشاءاللہ تعالی. دعا کرنا کہ اللہ رب العزت نبی کریم علیہ السلام دا صدقہ حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو سن کے سنا کے اہل بیت کرام دی محبت عطا فرمائے. وہ دی وجہ ہے کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ مثل اہل بیتی فی کم کا سفینۃ نوح من راکبہا نجا ومن تخلف عنہا ہلکا او غرقا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. سرکار نے فرمایا کہ تواڈے اندر میری اہل بیت دی مثال نوح علیہ السلام دی کشتی دی طرح ہے. تواڈے اندر میری اہل بیت کرام دی مثال جناب نوح علیہ السلام دی کشتی دی طرح ہے. جیڑا اے دے اندر سوار ہو گیا وہ نجات پا گیا، تے جیڑا پیچھے رہ گیا یا جنہیں مخالفت کی تھی فرمایا ہلاکا او ہلاک ہو گیا، یا فرمایا غرقا او غرق ہو گیا. سنیو توانو بڑی مبارک ہوئے، اسی اہل بیت کرام دی کشتی دے اندر بھی سوار ہاں تے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی محبت نو بھی اپنے سینے دے اندر جگہ دے کے رکھی. اور اس کا رزلٹ کی ہے؟ رزلٹ یہ کہ پرانے دور دے اندر لوگ جدو سفر کرتے سن کشتیاں دے اندر سوار ہونا، سمندری اور دریائی سفر ہونے تے کڑیاں نہیں سن ہوندیاں، ستاریاں دے ذریعے ہدایت حاصل کرتے سن. اے ستارہ ایتھے پہنچیا تے آ ٹائم ہو گیا، اے ستارہ ادھر ہوئے تے رستہ ادھر نو جاندا ہے، اے ستارہ ایتھے نظر آوے تے رستہ سعودیہ وال جاندا ہے. بات سمجھ گئے ہو نا؟ انجی نبی کریم علیہ السلام بہت بڑے نباز سن، نبض شناس، نبض تے ہاتھ رکھ کے بیماریاں دسن والے، اور اللہ دی عطا نال علم غیب بھی آپ نو ایسی تے سرکار نے اوہی گلاں جو ہونیاں سانو پہلے دس دتیاں اور سانو سنیاں نو نصیحت کی تھی. فرمایا کہ میرے غلاموں تساں نوح علیہ السلام دی کشتی طرح میری مثال اہل بیت کرام دی اس کشتی دے اندر سوار بھی ہونا ہے. اور دوسرے نمبر تے سرکار نے ارشاد فرمایا کہ اصحابی کن نجوم فبأیہم اقتدیتم اہتدیتم، میرے سارے صحابہ ستاریاں دی طرح، میرے سارے صحابہ ستاریاں دی طرح نے، جدے پیچھے بھی لگو گے تو انو صراط مستقیم مل جائے گا، جدے پیچھے چلو گے تو انو ہدایت مل جائے گی. تو نبی کریم علیہ السلام دے فرمان دے مطابق اسی اہل بیت کرام دی محبت دی کشتی دے اندر سوار بھی ہیں، اور صحابہ کرام جڑی ستارے نے ہدایت دے اوتھوں ہدایت حاصل کر کے صراط مستقیم تے لگے جاندے. اہل بیت کرام دی کشتی دے اندر سوار، اللہ حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور اہل بیت کرام دی محبت عطا فرمائے. کیوں؟ اس واسطے کہ جنہ چیر ادھر بھی پیار نہ ہوئے ادھر دا پیار کم نہیں دیندا، اگر ادھر پیار نہ ہوئے تو ادھر کشتی جڑی ہے منزل مراد تے پہنچ دی نہیں. اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا قل کملی والیا اعلان فرما دے. بولو کی آکھیا سونیا؟ اچھی ذرا ایک آواز نہ کی آکھیا سونیا؟ سونیا اعلان کر دے. یا اللہ کس بات دا؟
پہلے تانوں میں اس آیت دے ضمن دے اندر محرم شریف دے کسے جمعے دے اندر دس چکے ہاں، لیکن اج میں ایک ہور انداز نہ تانوں اس آیت دے تحت گل دسنی۔ فرمایا میں اس کا کوئی اجر نہیں مانگدا، کوئی صلہ نہیں مانگدا، ہاں آقا کچھ نہ کوئی تے دینا پائے گا نا، کچھ نہ کوئی تے اسی تیری بارگاہ پیش کران گے نا۔ سرکار نے فرمایا تسی مینوں کی دے سکدے ہو؟ آقا تسی دسو تینوں دنیا دا مال و دولت چاہیے؟ فرمایا نہیں، اللہ نے سرخ و سفید خزانے دیاں چابیاں میں محمد نو عطا کیتیاں، میں جنوں چاہواں جنہ چاہواں جس ویلے چاہواں جنہ چاہواں عطا فرما دیواں۔ اللہ دے خزانے تے قبضہ میرا ہے، اللہ دے خزانے تے قبضہ، اچھی بولو، اللہ دے خزانے تے قبضہ میرا ہے، شان میری ہے کہ اوتی تو مفاتیح خزائن الارض، اللہ نے ساری روبے زمین دے خزانے چابیاں میں محمد نو عطا فرما دیتی ہیں، میں جنہ کسی نو چاہواں عطا کر دیاں بغیر روک ٹوک، تو میں نو کو پوچھن والا نہیں۔ یا رسول اللہ پھر کی پیش کریے؟ فرمایا الا المودۃ فی القربہ، میرے قریبیاں نال پیار کرنا جی، اچھی کہہ دیو سبحان اللہ۔ کی آکھیا میرے قریبیاں نال؟ اچھی بولو، میرے قریبیاں نال، میرے قریبیاں نال پیار کرے آجے۔ آقا تواڈے قریبی کون نے؟ فرمایا علی و فاطمہ و ولدہما، ایک علی، ایک فاطمہ، ایک مولا حسن تے ایک مولا حسین۔ فرمایا اے میرے قریبی نے، بولو کی آکھیا ہے میرے، اچھی بولو ذرا، اے کی نے میرے قریبی نے، تساں انہاں نال پیار کرنا ہے، بولو تساں انہاں نال پیار کرنا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا اگے فرمان سنو کی سرکار نے فرمایا کل تقی و نقی فہو من علی، ہر متقی اور پرہیزگار او میرا قریبی بھی ہے تے میری آل وچوں بھی ہے۔ ہر متقی پرہیزگار او سید ہوئے پاویں غیر سید ہوئے متقی ہوئے پرہیزگار، بلکہ مولا علی قاری رحمت اللہ علیہ فرماندے نے کہ ہر وہ بندہ جدا قلبی تعلق نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات والا استودہ صفات دے نال ہے، وہ سرکار دی آل وچ، بولو کی ہے سرکار دی آل وچ ہے۔ تو سرکار دے قریبیاں نال پیار کرنا، سرکار دے قریبیاں دی رکھوالی کرنی، سرکار دے قریبیاں دی چوکیداری کرنی، سرکار دے قریبیاں دا احترام کرنا، اور سید زادیاں اور سید زادی دی خدمت کرنا، اے اللہ تے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے قرب دا ذریعہ ہے۔ بولو کی اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے قرب دا ذریعہ ہے۔ وہ بندہ اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا قریبی ہو جاندہ ہے جیڑا سرکار دے قریبیاں نال پیار کردا ہے، جیڑا سرکار دے قریبیاں نال پیار کردا ہے۔ آؤ میں دو تین روایتاں ایتھے پیش کرنا۔ پہلی روایت امام ابن حجر اسقلانی رحمت اللہ تعالی علیہ بیان فرماندے نے، اور اس روایت دے راوی حضرت عیینہ بن حنین رضی اللہ تعالی عنہ نے فرماندے نے کہ ایک گل مینوں امام حسین رضی اللہ تعالی عنہ نے دسی، اور اپنا واقعہ امام حسین خود بیان کر رہے ہیں، تے کدے بارے چے؟ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بارے چے۔ تے روایت دا رزلٹ یہ ہوئے گا کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے سرکار دے قریبی دا کنہ کو احترام کیتا ہے۔ دسنا تے مقصد ہے نا کہ میرے قریبیاں نال پیار کرنا ہے، میرے قریبیاں دی عزت اور حوصلہ افزائی کرنی۔ سنو حدیث کی، حضرت امام علی مقام امام حسین سید الشہداء رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت خود پہ بیان کر دینے۔ عیینہ بن حنین رضی اللہ تعالیٰ نے اس روایت راوی نے فرمان دینے مینوں ملے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ، فرمان لگے میں تینوں ایک گل دسنی چاہنا وا جی حضور قبلہ ارشاد فرماؤ کیڑی گل ہے؟ امام علی مقام نے فرمایا ایک دن ایسا ہویا مسجد نبوی شریف ہے، اس دے اندر میرے نانا جان صلی اللہ علیہ وسلم دا ممبر پاک ہے، جتھے ابو بکر صدیق خطبہ ارشاد فرماندے رہے نے، جتھے عمر فاروق خطبہ ارشاد فرماندے رہے نے، جتھے کیا نام ہے حضرت مولا کائنات
کائنات مولا مرتضی خطبہ ارشاد فرماندے نے جتھے عثمان غنی نے خطبہ دیتا ہے جتھے امام حسن نے خطبہ پڑھیا ہے اسے منبر تے بیٹھ کے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک خطبہ ارشاد فرما رہے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نواسے امام علی مقام فرماندے نے میں جس ویلے عمر فاروق دے کول گیا تے میں بھی انہاں دے برابر منبر تے چڑھ گیا عمر کنی ہے تھوڑی عمر پا کے جس ویلے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اس دماد علی المرتضی شیر خدا تاجدار حالت دا اے لخت جگر نبی کریم علیہ الصلوۃ والسلام دا پیارا تے لاڈلا بیٹا اور نواسا اے سب تے رسول بھی ہے اے آلے رسول بھی ہے اے نسل رسول بھی ہے اے خون رسول بھی ہے جس ویلے فرماندے میں منبر تے چڑھنا وا پیا میں حضرت عمر فاروق نو اے کہہ دیتا اے پیارے عمر اترو میرے باپ دے منبر تو تھلے اتر جاؤ اس منبر تے جاؤ جڑا تیاڈے اپنے باپ دا منبر ہے صاحبزادگی ہے نا جاندے ہی اینی گل کیتی آندے نے انزل ان منبر ابی میرے ابا جی دے منبر تو اترو فاذهب الی منبر ابی کا اپنے ابا جی دے منبر وال چلے جاؤ حضرت فاروق اعظم مسکرا پے ہنسن لگ پے چہرے تے تبسم دے اثار نمودار ہوئے آپ نے فرمایا اے میرے پیارے حسین میرے ابا جی دا منبر تے ہے ہی کوئی نہیں میرے ابو دا منبر تے ہے ہی کوئی نہیں میں تے اسے منبر تے بیٹھنا ہے نا جد میں ورفتگی دا عالم ویکھیا شہزادگی دا عالم ویکھیا اے صاحبزادے دیاں گلاں پیاریاں پیاریاں سنیاں تے میں اٹھایا اپنی گودی دے اندر بٹھایا تے پھر جس ویلے خطبہ ختم ہو گیا امام علی مقام امام حسین فرما رہے نے میرے کل کنکریاں سن مٹھی دے اندر میں انہاں کنکریاں نال کھیڈن لگ پیا جس ویلے خطبہ ختم ہویا آپ نے مینوں پھڑیا انگلی لایا تے اپنے گھر لے کے چلے گئے تے گھروں جدوں الوداع پہ کر دینے فرمان لگے اے پیارے حسین کتنی چنگی گل ہے کدی کدی میرے گھر آوندے جاندے رہیا کرو اللہ کدی کدی میرے گھر اے جے آل دا پیار اے جے محبت اے جے عقیدت اے جے اللہ تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی رضا حاصل کرن دا ذریعہ کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے پیاریاں نال پیار کیتا جائے سرکار دے پیاریاں نال پیار کیتا جائے اللہ اکبر دوسری روایت سنو حضرت عمر بن عبدالعزیز یہ بھی خلیفہ راشد نے رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر امام حسن دا بیٹا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ وہ چلے گئے تے عمر چھوٹی ہے زلفاں کافی لمبیاں لمبیاں زلفاں مبارکاں لمبیاں لمبیاں نے عمر مبارک تھوڑی ہے حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ نو آپ تھلے بہ گئے تے اس شہزادے نو سید زادے نو اتے بٹھایا قدر کیتی توقیر کیتی عزت دا خیال کیتا تے انہاں دیاں گلاں سنیاں تے ضرورتاں پوریاں کیتیاں جس ویلے عبداللہ رضی اللہ تعالیٰ اٹھ کے چلے گئے نا عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ دی قوم نے ملامت کی تھی تے برا پلا کیا تسی وقت دے بادشاہ تے حاکم اور سردار تیاڈا بڑا مقام و مرتبہ اللہ دی بارگاہ دے اندر تے تسی ایک چھوٹے جے بچے واسطے تھلے بہ گئے تے آپ تسی نیچے بیٹھ گئے ہو اس بچے نو اتے بٹھایا ہے آپ نے بڑا پیارا جملہ ارشاد فرمایا ملامت کرنے والے ہو توانوں کی پتہ ہوئے آن والا کون آیا سی ہوئے میری بارگاہ چون والا کون آیا سی جی کون سی فرمایا ایک گل مینوں دسن والے دسی تے بڑی سچی دسی سچی اس واسطے انج لگدا ہے جویں میں سرکار دی زبان چوں آپ ہی پیا گل سننا وا جی کیڑی گل ہے فرمایا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اے دنیا والےو میری بیٹی فاطمہ دا مقام ہے وے الفاطمہ تو بودا تو منی فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جیڑی گل فاطمہ نو خوش کر دیئے وہ گل مینوں بھی خوش کر دیئے انی حدیث بیان کی تھی عمر بن عبدالعزیز نے تے فرمان لگے او لوگو آؤ توانو میں دسا آن والا کون آیا سی اے فاطمہ دا لختے جگر سی اے علی المرتضی دا دل بند سی اے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا نواسا سی اے حسن دے جگر دا ٹکڑا سی جس ویلے آیا ہے میں انہوں اتے بٹھایا ہے میں انہوں سر دا تاج بنایا ہے کیونکہ اس نبی دا نواسا ہے جدی شان دے اندر میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجھے
مجدد دین و ملت سراج الامت شیر پیشہ اہل سنت مولانا شام رضا خان بریلوی فرماندے نے اے آقا صلی اللہ علیہ وسلم دے نلین پاک جنہ دی شان ہے جو سر پہ رکھی نیکو جو سر پہ رکھنے کو مل جائے نالے پا کہ حضور ایک کون امام عالی مقام جنہ دے نانے دے تلویاں دے نال لگن والی نلین پاک دی شان ہے جو سر پہ رکھنے کو مل جائے نالے پا کہ حضور تو پھر کہیں گے کہ ہاں تاج دار ہم بھی ہیں حضرت عمر بن عبدالعزیز فرمان لگے جنہ دے تلویاں دے نال لگن والے نلین پاک اونا دی شان نہیں ہے تے جڑا اونا دا خون ہوئے او دا میں احترام کیوں نہ کردا میں اونا نو سر دا تاج بنایا ہے میں اونا نو اچا بٹھایا ہے آپ تھلے بہ گیا ہاں اس واسطے کدی ایتھے سیدہ فاطمہ ویندیاں ہوندیاں تے او عمل ویکھ کے اپنے پتر دی توقیر ویکھ کے لازمی میرے تے خوش ہو جاندیاں جیڑی شاہ فاطمہ نو خوش کر دی او نبی نو خوش کر دی کیوں سرکار نے فرمایا الفاطمہ تو بدھا تو منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جیڑی شاہ فاطمہ نو خوش کرے او شاہ میں نو خوش کر دیئے تے جیڑا فاطمہ نو ناراض کردہ او میں نو ناراض کردہ تے فرمایا کدی یہ سید زادے دے احترام انہاں دی عزت کر دیاں اگر کدی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نے تھے بیٹھیاں میں نو بیکھ لیں دیاں تو پھر میرے تے خوش ہو جان دیاں تسی میں نو ملامت کر دیو تے میں اپنی قسمت ناز پہ کرنا میں اپنی قسمت ناز پہ کرنا تیسری بات سنو باتیں سمجھ آ رہی ہیں نا تیسری بات سنو اس بات دے راوی اور اس نو صوفی اکبر محی الدین ابن عربی رحمت اللہ علیہ آپ نے اپنی کتاب کے اندر نقل کیتا ہے اور اس دے راوی حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ نے فرماندے نے کہ متقدمین جڑے پہلے لوگ گزرے نے انہاں دے اندر حج دا بڑا شوق سی حج کرن دا ہن تے نا پیسہ کٹھا کر لو حج کریے پاویں نہ کریے روپیے سانبھی جاؤ بس تے اودوں شوق بڑا سی لوگاں دے اندر حج بیت اللہ دا مینوں پتہ لگا کہ ایک قافلہ بغداد شریف حاجیاں دا آیا ہے تے حاجی روانہ ہون والے نے فرماندے نے میں 500 دینار لیا کہ بازار جانا کو چیزاں جڑیاں ضرورت دیاں نے زیادہ راہ وہ میں خرید کے لے ہونا فرماندے نے میں بازار دے اندر جا رہا ہوں بازار دے وچوں گزرنا وا پیا تے ذہن دے اندر پروگرام اور نقشہ تیار پیا کرنا وا اے وی شے لینی آ وی شے لینی آ وی شے لینی اور 500 دینار نے انہاں دیاں بہت ساریاں چیزاں اس ویلے مل جاندیاں نے فرماندے نے اچانک میں ویکھیا کہ میرے سامنے ایک عورت آ گئی ایک عورت میرے سامنے آئی میں پوچھیا بی بی کون ہے جواب دین لگ دیئے فرماندی اللہ تینو خوش رکھے اللہ تیریاں عزتاں سلامت رکھے اللہ جوانیاں ماندہ رویں اللہ تیرے تے برکتاں دے خزانے کھول دے وے اللہ تینو رحمتاں نہ مالا مال کرے میں ایک سیدزادیاں میں نبی کریم علیہ السلام دی نواسیاں حضرت فاطمہ دا خون میریاں رگاں دے اندر ہے حضرت فاطمہ دا دودھ دا اثر میریاں رگاں دے اندر ہے اے سوال تیرے سامنے کرنیاں پئی میں سیدزادیاں با پردہ خاتونہ مجبوری نال باہر آئیاں منگن واسطے تو سامنے نظر آ گئے اے وقت دے نوجوان اگر میں نو عطا کریں گا میں نانے دی شفاعت عطا کر دیاں گی بات بڑی قابل غور ہے بڑی باریک بھی نہیں نہ سمجھن والی بات ہے اور مقدراں تے رش کرو جڑے صدات دا احترام کر دے ہو مسلمانوں میرے حضور ضیاء الامت رحمت اللہ تعالی علیہ پیر محمد کرم شاہ الازری رحمت اللہ علیہ اساں اپنی آنکھاں دے نال نہ سار رہ کے ممبر رسول تے بیٹھ کے گل پیا کرنا یہ جھوٹ نہیں سچی بات ہے جس ویلے کوئی سید ہونا وہ چھوٹا ہونا یا بڑا ہونا میرے مرشد کریم نے دے احترام واسطے اٹھ کے کھڑیا ہو جانا کیوں جناب احترام واسطے اٹھ کے کھڑے ہونا اللہ اکبر
ادھر بات جائے نا میرے مرشد وال تے لمبی ہو جانی، میں آمدن برسرے مطلب سیدزادی سوال کر دیے پئی آندھی میریاں بیٹیاں نے انہاں دے تن ڈکن واسطے کپڑے کوئی نہیں، کپڑے کوئی نہیں، جڑے کپڑے نے پھٹے پرانے، اے نوجوان 4 دن ہو گئے نے میں بھوکھی ہوئی ہاں تے پیاسی ہوئی ہوں، میرے بچے بھی بھوکے اور پیاسے نے، مہربانی کر کچھ عطا کر دے۔ آپ فرماندے نے میں 500 دینار بجے بجائے اس نو عطا کر دیتے۔ میں انہوں نے کیا جا کر چلی جا، جا کے آٹا خرید لے، سبزی خرید لے، کپڑے خرید لے، جو دل کر دے خرید لے، میں جو میرے کو لے سی میں اللہ دے رسول دی رضا واسطے تیرے تے قربان کر دیتے نے، جا پردے دے اندر اس طرح گھر چلی جا۔ وہ گھر چلی جان دیئے، جا کے اپنی خرید و فروخت کر دیئے، فرمان دینے میں اللہ دی بارگاہ ہاتھ جوڑے معافی واسطے، یا رب العالمین تیرا شکریہ، میں نو اللہ دے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی نواسی دی خدمت کرن دی توفیق عطا فرمائیا۔ یہ کون سیدزادیاں نے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں؟ یہ کتنی بیٹیاں نے؟ یہ سیدہ فاطمہ خاتون جنت ملکہ فردوس بری، اللہ اکبر، یہ انہاں دیاں بیٹیاں نے تے فاطمہ دا مقام کیے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، وہ قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، مل کے پڑھ لو، قدر والے جانتے ہیں قدر والے جانتے ہیں قدر و شان۔ ایک قدر والا نوجوان جان گیا اہل بیت کرام دی ایک سیدزادی، وہ دی شان نو جان گیا، انہیں دسیا میں سیدزادی ہاں، انہیں 500 دینار دیتا تے اللہ دی بارگاہ دے اندر نالے معافی مانگ دے پہ، یا اللہ کوئی دیر ہو گئی ہوئے، کوئی عطا کرن دے اندر خطا ہو گئی ہوئے، یا اللہ نبی دا صدقہ معاف فرما دیں، تے میں شکریہ ادا کرنا، ایک نبی دی نواسی دی خدمت دی توفیق عطا کی دیا۔ فرما دے میرے ساتھی حج نو چلے گئے، میں آگے کہیں حج کیتے سن لیکن انہوں حج نہ کر سکیا، کیوں؟ پیسے تے ہو جڑے میں سیدزادی نو دے دیتے، میرے ساتھی آئی تو واپس آ گئے، میں سوچیا انہوں مبارک بادیاں دے آواں، انہوں نے مبارک ہی دے آواں، اے حاجیو توانو مبارک ہوئے، آب زمزم پی کے آئے ہو، جبل نور دی زیارت کر کے آئے ہو، وہ صفا مروہ دی سائی کر کے آئے ہو، وہ مقام ابراہیم تے نفل پڑھ کے آئے ہو، خانہ کعبہ دا طواف کر کے آئے ہو، مدینہ منورہ دے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام دی سنہری جالیاں نو زیارتاں کر کے آئے ہو، نالے دعاواں کر کے آئے ہو، نالے نفل و نوافل پڑھ کے آئے ہو، حاجیو توانو مبارک ہوئے، اے مبارکاں دین دینے پئے، تے جڑے حاجی نو مبارک دین دینے او آندہ اے عبداللہ بن مبارک توانو بھی مبارک ہوئے، اللہ تواڈا حج بھی قبول فرما لوے۔ آندے میں ساتھیاں نو جا کے آکھیا اللہ تواڈا حج بھائی قبول کرے، تے ساتھی مینوں جدے کو میں جاواں نا مبارک دین، او مینوں اے ہی آکھے عبداللہ بن مبارک اللہ تیرا حج بھی بھائی قبول کرے، اللہ تیرا حج بھی قبول کرے۔ سوچے لگے میں تے گیا ہی نہیں، میں تے گیا ہی نہیں، تے منو مبارکہ کیوں نے؟ فرمان دینے بس دن گزر گیا، رات دا ویلا آیا، نماز عشاء پڑھی، پھر میں سو گیا، رات ستا مدینے دا تاجدار خواب دے اندر آ گیا، سرور عالم صلی اللہ علیہ وسلم خواب دے اندر آئے، فرمایا اے عبداللہ بن مبارک اے تینوں تیرے یار مبارکاں دین دینی، اللہ تیرا حج بھی قبول کرے، توں تے سوچنا میں گیا ہی نہیں، تینوں مبارکاں کیسیاں نے، اے نہ دے مبارک دین تے اے تجب دا اظہار نہ کریں، حیرانگی دا اظہار نہ کریں، جس ویلے تو میری غریب اور مفلس میری بیٹی دی خدمت کی تھی، وہ دی خدمت دے اندر 500 دینار پیش کیتے، میں تیرے تے خوش ہو گیا، میرا اللہ تیرے تے خوش ہو گیا، میری وہ بیٹی تیرے تے خوش ہو گئی، تے میں اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی، یا اللہ اے دی شکل تک فرشتہ پیدا فرما دے جڑا اے دی طرفوں حج ادا کرن لگ پوے۔
سارے ایک آواز نہ بولیا کرو سبحان اللہ. ایک واری سبحان اللہ کیے تے 90 نیکیاں 90 تے قیامت نو ایک ہی گھٹ گئی نا. ہن مشرف فرماندا ایک ووٹ ہی گھٹ جے تے وقت پیندا کہ نہیں؟ بولو تے صحیح. وہ ایک ووٹ گھٹے تے مصیبتاں نے تے اوتھے ایک نیکی گھٹ گئی تے کسے نہیں جے دینی تے اے مفت دیاں نیکیاں پلیا. جمعہ پڑھنا ہو تقریراں سن دے ہو اپنیاں جولیاں نیکیاں دے پھلاں نال بھر کے واپس جایا کر. یہ نہیں بھی کورے آئے تے کورے ہی ٹر گئے. نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے کلمتان خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان حبیبتان عند الرحمن. یہ سبحان اللہ دے دو ہی کلمے نے. اے زبان تے بڑے آہستہ یعنی ہولے کوئی تکلیف نہیں ہوندی انسان نو سبحان اللہ آندے کوئی زور نہیں لگدا کوئی کرایہ نہیں ادا کرنا پیندا کوئی بل نہیں کوئی ٹیکس نہیں کوئی شے نہیں. تے جدوں قیامت والے دن نیکیاں تے گناہ تلنے نا تے ایک کلمے نیکیاں لے پلڑے دے اندر بڑے وزنی ہونے نے. حبیبتان عند الرحمن ایک کلمے دوویں اللہ نو بڑے پسند نے. یہ اللہ نو بڑے پسند نے. اچھی آکھو سبحان اللہ. تو روایت پہ پیش کرنا آخر تے روایت پہنچ گئی. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اللہ دی بارگاہ دے اندر عبداللہ بن مبارک دعا کی تھی اللہ نے میری دعا نو شرف قبولیت عطا فرمایا. پھر کی ہویا اللہ رب العزت نے تیری شکل دا فرشتہ ایک پیدا فرمایا ہے جڑا قیامت تک ہر سال تیرے ولوں حج کردا رہے گا. ہر سال تے قیامت تک تیرے ولوں حج ادا کردا رہے گا. بولو تیرے والوں اونچی بولو یار تیرے والوں عمل کی فیل کی. ایک سید زادی دی قدر کی تھی اس دی زبان تے اعتبار کیتا کہ اے نوجوان میں سید زادی ہاں بھکھیاں پیاسیاں بچیاں واسطے کپڑا نہیں دانا نہیں کوئی روپیہ نہیں کول خرچہ کوئی نہیں میرے تے مہربانی کر. ایتھے مہربان ہویا مالک عرشاں دے مہربان نبی مدینے دے اندر مہربان ہویا فرمایا تو تے کرنا سی ایک اج اسے سال تے میں اتنا خوش ہو گیا تیرے تے کہ میری بیٹی دی تو خدمت کی تھی اس دی حوصلہ افزائی کی تھی اس دی عزت اور توقیر دا خیال کیتا میں تیرے تے خوش ہو گیا. میرا پروردگار تیرے تے خوش ہو گئے تینو انعام کی. میں اللہ دی بارگاہ دعا کی تھی یا اللہ پیسے ادے کول کوئی نہیں حج کرنے نہیں آ سکدا یا اللہ تینو میری محبوبیت دا واسطہ اس نو ایسا انعام عطا کر کہ دنیا ختم ہو جائے لیکن عبداللہ بن مبارک تے انعام دیاں بارشاں ختم نہ ہون. انعام کی دیتا ایک فرشتہ عبداللہ بن مبارک دی شکل دا اللہ نے پیدا فرمایا جیڑا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے بقول ہر سال ایدی طرفوں حج کرے گا. اللہ اکبر. یہ شان ہے یہ مقام ہے خون رسول کا آل رسول کا نسل رسول کا. وہ سنی آل رسول کا بھی غلام ہے اصحاب رسول کا بھی غلام ہے ازواج رسول کا بھی غلام ہے خون رسول کا بھی غلام ہے. وہ جدی جدی نسبت سرکار دے نالے سنی او دا بھی غلام ہے او دے بچیاں دا بھی غلام ہے. اللہ ایک گل اپنے امام دی کر دیا یہ بڑیاں ضروری گلاں جے یہ بڑیاں ضروری باتاں نے کیوں تواڈے سامنے میں پیش کیتیاں نے دلائل دے نال تے جدے ذہن دے اندر آل دا پیار نہیں نا خدا نخواستہ اللہ نہ کرے ہر کوئی آل دا غلام بن کے رہے اس کشتی دے اندر سوار رہے اور صحابہ دے ستاریاں تو ہدایت حاصل کرے پھر او دی گڈی رڑدی انشاءاللہ گنبد خضرا تے پہنچ جائے گی. میں یہ باتاں تواڈے سامنے پیش کیتیاں نے کرن دا مقصد میری نیت کی ہے نیت اے وے کہ جس تے ذہن دے اندر کوئی بھی بات ایسی وہ نکال دے اور فاطمہ دے در دی غلامی نو اپنی زندگی دا سرمایہ حیات سمجھے. اس سلسلے دی آخری بات سنو. میرے امام مولانا الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ بڑھاپے دا عالم ہے. ادو لوگ پالکیاں دے اندر جاندے ہوندے سن. کوہارا نے پالکیاں چکیاں ہونیاں تے پالکیاں دے اندر سفر کرنا تے مزدور سن جڑے پالکیاں اٹھاندے سن. لوگاں نو انتظار ہے کہ احمد رضا کرو نکلن والے نے
تے پالکی دروازے دے اگے وے، مزدور چکن والے کول نے، ہزاراں دا اجتماع ہو گیا دروازے اگے کہ اساں دست بوسی کرنی ہے، قدم بوسی کرنی. امام گھروں نکلے، لوگ ملے، امام پالکی دے اندر تشریف فرما ہوئے تے مزدوراں نے پالکی چک لئی، ہزاراں دا اجتماع نال ٹریا جا رہے. پالکی چکی، امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ اسیر زلف مصطفیٰ بھی نے، عاشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی نے، جسم دا لوں قرآن دی تلاوت بھی کردہ نے اور سرکار دیاں نعتاں بھی پڑھدا نے، جسم دا وال جیڑا ہے عشق رسول صلی اللہ علیہ وسلم دے اندر ڈبیا ہویا ہے. مسلمان ہوئے امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ رستے دے اندر جا رہے نے، اجے تھوڑا سفر طے کیتا نے، آپ نے فرمایا پالکی اٹھان والے ہو پالکی ذرا تھلے رکھ دیو. اے دل دے کناں نال گل سنن والی جی، اساں ایویں امام نہیں منیا انہاں دے اندر ایک کوالٹیز اور سپرٹ موجود ہے کہ اساں انہاں نوں اپنا امام منے اور وقت دا مجدد منے. فرمایا پالکی رکھ دیو. جس ویلے پالکی رکھی، پالکی جو باہر نکلے، پردہ اٹھایا، پالکی جو باہر نکلے، فرمایا اے پالکی اٹھان والے مزدورو تواڈے وچ کون ہے جڑا آلے رسول ہے؟ تواڈے وچ کون ہے جڑا سیدزادہ ہے؟ چھپایا جے نا، میں تیانوں تواڈے نانے دا واسطہ دینا، مینوں دسو سیدزادہ کون ہے؟ میں پالکی وچ بیٹھا، مینوں نسل رسول دی خوشبو آ رہی سی، مینوں خون رسول دی سمیل آ رہی ہے. میں سوچیا کہ پالکی اٹھان والا کوئی نہ کوئی فاطمہ دا دل باندے، علی المرتضیٰ دا پتر ہے، اے نسل رسول وچوں کوئی فرد مزدوری کردا ہے پیا اور میری پالکی اٹھاندا ہے پیا. وہ دسو اے کون ہے جڑا پالکی اٹھان والا سید ہے؟ سید نے آکھیا واہ احمد رضا میرا راز آؤٹ کر دیتا ہے، میری سیکرٹ بات لوگاں دے سامنے بیان کر دیتی ہے. پسینے نال شرابور ہو گیا، متھے تے پسینہ آ گیا کہ وقت دا امام، وقت دا مجدد اور سب تو بڑا عاشق رسول، ہزار تو زیادہ کتاباں دا مصنف اور 52 تو زیادہ علوم متداولہ قدیمہ اور جدیدہ تے حاوی، ایڈا وڈا وقت دا مجدد اور امام، اے پالکی چ بیٹھا ہے، پالکی جو باہر اترے ہے. ہن میرا راز پہ آؤٹ کردا ہے، میں چھپاواں تے چھپاواں کیویں؟ واسطہ بھی آخر میرے نانے دا دتا ہے، میں چھپاواں کس طرح؟ پیشانی دیاں او لکیراں جڑیاں پہلے چھپیاں سن سیدزادے دیاں ظاہر ہو گئیاں. سیدزادہ عرض کردا ہے کہ امام احمد رضا میں فاطمہ دا جگر دا ٹکڑا ہوا، میں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا نواسا ہوں. امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ قدمہ چ ڈگ پے، اپنی دستار ہزاراں دا اجتماع ہے، لوگاں نے ویکھیا کہ وقت دا مجدد اور وقت دا امام جڑا ہے اپنی عزت نو اتار کے تے سیدزادے دے قدماں دے اندر رکھدا ہے پیا. اپنی دستار سیدزادے دے قدماں وچ رکھی تے نال معافی دا خواستگار ہے، قدماں تے ڈگ پیا. عرض کردا ہے سیدزادیا قیامت والے دن نانے دے سامنے شرمندہ نہ کری، میں ایتھوں دا حساب ایتھے دے کے جانا چاہنا، مینوں سیدزادیا معاف کر دے. تینوں تیرے نانے دا واسطہ ہی، تینوں تیرے بابے علی المرتضیٰ دا واسطہ ہی، تینوں تیری اماں سیدہ فاطمہ طیبہ طاہرہ زہرا دا واسطہ ہی، احمد رضا نو معاف کر دے. سیدزادہ عرض کردہ یا آقا امام ہو، امام برحق ہو، وقت دے مجدد ہو، حضور کہو جیاں گلاں کر دی ہو پہ. فرمایا تو میں نو معاف نہ کیتا تے میں پالکی سوار نہیں ہونا. انہیں آکھیا حضور جاؤ میں تینوں خدا واسطے معاف کرنا. آپ نے فرمایا میں بھائی اجے بھی تیرے تے راضی نہیں. انہیں آکھیا وقت دے امام اور مجدد کیویں میرے تے راضی ہو گے؟ آپ نے فرمایا سیدزادیا تو پالکی دے اندر بہ جا، احمد رضا تیری پالکی نو کندھا دیندا. تو پالکی چ احمد رضا خان تیری پالکی نو کندھا دے گا، پھر سمجھاں گا
کہ سیدزادیا تو میرے تے راضی ہو گئے, تو میں نو معاف کیتا ہے. آخر جڑے احمد رضا نو نہیں سن مندے انہاں نو بھی علم ہویا, سارے کٹھے ہو گئے, منن والے بھی نہ منن والے بھی, اپنے بھی بیگانے بھی پرائے بھی غیر بھی سارے جمع ہو گئے. تے ویکھن والے ویکھیا کی, تکن والے تکیا کی, اوے احمد رضا نو ایویں عشق دی دولت نہیں ملی, اینو جو ملیا ہے سادات دے قدماں چوں ملیا ہے. احمد رضا نو جو ملیا ہے سادات دے قدماں دا صدقہ ملیا ہے. تے ویکھن والے ویکھیا 1000 تو زیادہ کتاب دا مصنف, 52 تو زیادہ علوم تے حاوی, وقت دا امام اور مجدد اور امام برحق, پالکی نو کندھا دیتا ہے. سیدزادہ ویچے, پہلے مزدور سی ہن تاجدار, پہلے موڈے تے احمد رضا نو اٹھایا ہے, ہن احمد رضا نے کندھیاں تے اس حسن دے بیٹے نو اٹھایا. اللہ اکبر, کیا شان ہے سرکار دے خون دی, کیا شان ہے سرکار دی آل دی, کیا شان ہے سرکار دی اولاد دی. مسلمانوں دعا کرو کہ اللہ رب العزت سانو سادات دا احترام کرن دی توفیق عطا فرمائے. ایک میرے اعلیٰ حضرت احمد رضا خمریوی رحمت اللہ علیہ فرمان دے نے, اگر استاد ہوئے نا غیر سید تے شگرد ہوئے سید تے انہوں سبق نہ یاد ہوئے, انہوں مارنا ہوئے تے نیت اے نہ کرے میں اپنے سٹوڈنٹ نوں سزا پہ دینا, نہیں بلکہ نیت اے کرے میں سید زادے دے کپڑیاں دے مٹی لگی ہے تے میں چا ڈنڈے ہیں, اے نیت ہو, ورنہ عمال تباہ کر دیتے ہیں. یہ فتوی ہے میرے اعلیٰ, یہ نہ سمجھے میں سید زادے نوں مارنا پہ سزا دینا. تو کون ہے سیدزادے نو سزا دین والا؟ کیا او دے نانے دی شفاعت نہیں چاہندا؟ کیا اس دی ماں سیدہ فاطمہ دی رضا دا طلبگار نہیں؟ اگر یہ چیزاں چاہنا ہے تو پھر نیت اپنی بدل لے, پھر اپنی نیت بدل لے. ایک کدی اولاد نے, یہ حسن تے حسین دیا اولاداں نے, یہ امام زین العابدین دی اولاد ہے. یہ حسن دیا لڑیاں چلیاں آ رہی ہیں, حسین دیا لڑیاں چلیاں آ رہی ہیں, حتیٰ کہ انہاں لڑیاں وچوں ایک لڑی بغداد شریف آئی. غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جڑے حسنی بھی نے اور حسینی, یہ میں نہ اس واسطے لیا ہے اور میں اس واسطے گل اتھوں تک لے آندی ہے کہ اشتہار تے غلطی دے نال نا حضور غوث پاک دا عنوان دے تحت لکھیا گیا, تو تحدیث نعمت دے طور تے میں یہ ذکر جڑا ہے ایتھے لے آ کے مکا دیتا ہے. حسن حسین دی لڑی چلی تے بغداد شریف پہنچی تے اوتھے پیدا کون ہوئے؟ حضرت الشیخ عبد القادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالی عنہ. کون امام حسن؟ کون امام حسن رضی اللہ تعالی عنہ جڑے 15 رمضان المبارک 3 ہجری دے اندر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دی گود دے اندر رونق افروز ہوئے. ایک کون امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ دے باپ دا نا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ وے, جنہ دی والدہ دا نا سیدہ فاطمہ الزہرا ہے, جنہ دی نانی دا نا حضرت خدیجہ الکبریٰ ہے, جنہ دے نانا دا نا نبی کریم علیہ السلام امام الانبیاء محمد عربی صلی اللہ علیہ وسلم ہے. جس ویلے امام حسن پیدا ہوئے نے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر علی المرتضی تشریف لے آئے. اے مدینے دے تاجدارا نا کی رکھنا ہے؟ فرمایا علی جڑا مرضی نہ رکھ دیو. نہیں حضور نہ تساں آپ رکھنا ہے. فرمایا اگر میں رکھنا ہے تو میں اپنی مرضی نال نہیں رکھنا, اللہ جو دسے گا میں وہی رکھنا ہے, جو اللہ دسے گا وہی نہ رکھنا ہے. اجے نیاں گلاں ہو رہی نے, ادھروں جبریل علیہ السلام نازل ہوئے. جبریل علیہ السلام آئے, آ کے عرض کر دینے کملی والیا نالے اللہ سلام پہ آندا ہے, نالے اللہ بیٹے دی ولادت دیاں مبارکاں پیا دیندا ہے. یہ کون امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی ولادت تے اللہ مبارکاں کل دے پیا, تے جبریل جڑا جبریل بھی رسول ہے نا, وہ مبارکاں لے کے آندا ہے پیا. فرشتیاں دا سردار ہے, مقربین ملائکہ دے وچوں سب تو زیادہ مقرب اللہ دا, وہ سلام پیا لے کے آندا ہے, نالے مبارکاں پہ لے کے آندا ہے. نبی کریم علیہ السلام نے فرمایا اے جبریل نا کی رکھنا ہے؟ اللہ نے کیڑا نا دسیا ہے؟ فرمایا اللہ فرماندا ہے پیا ہارون علیہ السلام دے بڑے بیٹے انہاں دا نام سی شبر, انہاں دے نام تے انہاں دا نام بھی شبر رکھو. تے شبر دا معنی ہے حسن. انہاں دے 2 بیٹے سن, ایک
دا نام سی شبر تے ایک دا نام سی شبیر. یہ دو ہارون علیہ السلام دے بیٹے انہاں دا نام سی. تے اوہی نا ایک دا نام شبر رکھیا, حسین دا نام شبیر رکھیا. اسے واسطے امام علی مقام نو شبیر دے نام نال بھی یاد کیتا جاندا ہے, انہاں نو شبر دے نام نال بھی یاد کیتا جاندا ہے. امام علی مقام دا نام رکھیا حسن. شبر دا کی معنی سی؟ بولو بولو, شبر دا کی معنی ہے؟ حسن. جدو 7 دن دے ہو گئے نا, سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے عقیقہ بھی کیتا, عقیقہ کیتا تے گڑتی بھی آپ دیتی تے چانڈ بھی لوائی. بال اتار کے نا سرکار نے فرمایا لو علی اے بال لے جاؤ تے اے دے مقدار تے برابر چاندی جڑی ہے نا اس نو غریباں دے اندر صدقہ کر دیو, خیرات کر دیو. اس نبی کریم علیہ الصلوۃ والسلام جس ویلے پردہ فرمایا نا, ظاہری پردہ فرمایا نے, اس ویلے امام حسن رضی اللہ تعالی دی عمر مبارک تقریباً 7.5 سال دے لگ بھگ سی. 7.5 سال تے عمر اینی تھوڑی, لیکن کئی حدیثاں امام حسن تو مروی نے جڑیاں انہاں سرکار کو اینی عمر دے اندر سن کے روایت کیتیاں. اور محدثین کرام نے امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نو انہاں صحابہ دے اندر شمار کیتا ہے جنہاں نے 13 حدیثاں روایت کیتیاں. 13 حدیثاں تے 7.5 سال دی عمر ہوئے. ایتھے کسے بچے نو کھڑا کرو 7.5 سال دا ہوئے تے انہوں پوچھو کو گل یاد سو پچھلی نہیں کہ 7.5 سال دی عمر دے اندر نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں 13 حدیثاں روایت کیتیاں. 13 حدیثاں. اللہ اکبر. کون امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے کہ جنہ دی شان نبی کریم علیہ الصلوۃ والسلام بیان پہ کر دے, جنہ دی شان علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا پہ بیان کر دے. آؤ سنو حدیث کی. ترمذی شریف کے اندر حدیث ہے, پہلے ہی میں تنوں سنا چکے ہیں, آج چونکہ عنوان دے مطابق پھر آئی پھر میں سنانا. ہو سکتا ہے جنہیں نہ سنی ہو سن کے ایمان تازہ کر لیں. علی المرتضی شیر خدا تاجدار حالتا اسد اللہ علی ید اللہ علی حاجت روا علی مشکل کشا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے بیٹے حسن اور میرے بیٹے حسین دی شان ہے. فرمایا الحسن اشبہ برسول اللہ صلی اللہ علیہ وسلم ما بین صدر الی الراس والحسین اشبہ برسول اللہ صلی اللہ علیہ وسلم ما کان اسفل من ذالک. فرمایا میرا بیٹا حسن نبی کریم علیہ الصلوۃ والسلام دے سینے تو لے کے سرکار دیاں والاں دی چوٹی شریف تک نبی کریم علیہ الصلوۃ والسلام دے مشابہ وے. مشابہ سمجھ دیو نا, ایدی شکل سرکار نہ رل دی. ہم شکل شبیہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. تو فرمایا میرا بیٹا حسین اس سینے تو لے کے پیران دیا نواں مبارکہ تک نبی کریم علیہ الصلوۃ والسلام دے مشابہ. حسن سینے تو لے کے چوٹی شریف تک مشابہ تے حسین سینے تو لے کے پیران دیا نواں پاکاں تک مشابہ. اور یہ وجہ صحابہ کرام نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ظاہری وصال تو بعد پردہ فرمان تو بعد جدو سرکار دی زیارت نو دل کرنا سجے پاسے حسن نو کھڑیاں کر لینا اور کھبے پاسے حسین نو کھڑیاں کر لینا. جس ویلے صحابہ نے دوواں شہزادیاں نو ویکھنا وچوں یار دی شکل و صورت نظر آ جائے, سرکار دا حسن و جمال نظر آنا. تے ای میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت مولانا شام درزا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ, آپ نے کیا خوب فرمایا ہے. آپ فرماندے نے ایک سینے تک مشابہ ایک وہاں سے پاؤں تک ایک سینے تک مشابہ ایک وہاں سے. جڑے نہیں پڑھ سکتے چپ کارو, جنہیں پڑھنا ہے وہ باواز بلند پڑھو. یہ محبت دیا گلاں نے تے دعوت ذوق والے لوگاں نوں جڑے اہل ذوق. ہر کوئی سر پسند بھی نہیں کرتا, کئی آندے نے ہمیں مولوی سرا لاندے رہندے, کئی پسند نہیں, کئی ذوق والے جڑے صاحب ذوق نے. شعر میرا ذوق ہے تے قرآن تے حدیث میری دلیل ہے. ٹھیک ہے نا بھائی, میں چشتی ہاں, شعر میرا ذوق ہے.
اس جنہیں پڑھنا انہیں ایک کری سن لو تو پھر باواز بلند پڑھو. اعلیٰ حضرت رحمت اللہ علیہ فرماندے نے ایک سینے تک مشابہ ایک وہاں سے پاؤں تک ایک سینے تک ایک وہاں سے پاؤں باواز بلند ایک ایک سینے تک ایک سینے تک ایک سینے تک مشابہ ایک سینے تک مشابہ ایک وہاں سے پاؤں تک حسن سب نے ان کے جاموں میں ہے نیما نور کا حسن سب نے ان کے جاموں میں ہے نیما نور کا. امام علی مقام امام حسن رضی اللہ تعالیٰ عنہ علی المرتضیٰ فرماندے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے سینے تو لے کے چوٹی شریف تک مشابہ اور حسین رضی اللہ تعالیٰ عنہ سینے تو لے کے پیراں تک مشابہ سینے تو لے کے پیراں تک سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے مشابہ. اگے حدیث سنو. آپ دے فضائل دے اندر بہت ساری حدیث ہیں صرف 2-3 پیش کر کے اگلی بات کو شروع کرنا. آپ دی فضیلت دی پہلی حدیث اس حدیث دے راوی بخاری شریف دی حدیث ہے جلد 1 دے اندر موجود ہے. صحابی رسول حضرت ابو بکرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے ایک دن نبی کریم علیہ السلام منبر تے رونق افروز نے فرماندے نے کدی نبی کریم علیہ السلام صحابہ وال ویندے نے تے کدی سرکار اپنے بیٹے حسن وال ویندے نے. حسن اس ویلے جھولی دے اندر سرکار نے بٹھایا سی دوڑے دوڑے آئے نا مسجد دے اندر سرکار نے اٹھایا تے اپنی گودی دے اندر حسن نو بٹھا لیا. فرماندے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام کدی صحابہ ول ویندے نے تے کدی امام حسن رضی اللہ تعالیٰ عنہ ول ویندے نے. پھر میں توجہ کرو ذرا توجہ نے میں کی الفاظ پہ بیان کرنا. کدی صحابہ ول تک دے نے کدی حسن ول ویندے نے کدی صحابہ ول ویندے نے کدی حسن ول ویندے نے. صحابہ والے اس واسطے ویندے نے صحابہ دی توجہ میرے والے میری توجہ حسن والے صحابہ دی توجہ میرے چہرے وال تے میری توجہ جڑی ہے اپنے بیٹے حسن دے چہرے وال. فرماندے نے اچانک نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے غلامو اے جڑا میرا بیٹا میری گودی دے اندر ہے انا ابنی ھذا سیدن اے میرا بیٹا سید ہے اے میرا بیٹا سردار ہے اے میرا بیٹا سید ہے ولعل اللہ ان یصلح بہی بین فئتین من المسلمین. مینوں امید ہے کہ اللہ اس میرے بیٹے دی وجہ تو مسلماناں دے دوواں گروہاں دے درمیان صلح کرا دے. دوواں گروہاں دے درمیان گروہ دوویں مسلماناں دے ہون گے تے اللہ کی کرے گا صلح کرا دے گا صلح کرا دے گا. اے غیب دا نبی نے ایک گل کئی سال پہلے منبر رسول تے ارشاد فرما دیتی. 41 ہجری دے اندر انہاں نے تخت جڑا نا خلافت دا وہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے حوالے کیتا تے 3 ہجری نو آپ پیدا ہوئے 3 ہجری نو پیدا ہوئے نے تے 7.5 سال 10 ہجری نبی کریم علیہ الصلوۃ والسلام پردہ فرما گئے تے کنے سال اگے بندے نے 31 سال پہلے غیب دا نبی صلی اللہ علیہ وسلم نے اے بشارت دے دیتی اے غیب دی خبر عطا فرما دیتی. آندے نے ما فی الغد جو کل ہوگا نبی کو کیا علم. میں کہا چلیا تیرے علم چ نقص ہو سکتا ہے نبی دے علم دے اندر کمی نہیں ہو سکتی.
مینوں نہیں پتا کل کی ہونا ہے، لیکن میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قیامت دیاں گلاں دسیاں انشاءاللہ۔ ایک موضوع ربیع الاول شریف کے اندر رکھنا ہے، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کا علم غیب، انشاءاللہ اس موضوع تے ایک جمعہ انشاءاللہ ہوئے گا۔ ضروری نے باتاں دسنیاں عقائد دی پختگی واسطے۔ اللہ اکبر۔ سرکار نے آپ دی فضیلت دے اندر ایک گل ارشاد فرمائی۔ اگلی حدیث آپ دی فضیلت دی سنو۔ اس حدیث دے راوی حضرت عبداللہ بن زبیر جنہاں نو ابن زبیر کیا جاندا ہے رضی اللہ تعالی عنہ، صحابی رسول صلی اللہ علیہ وسلم نے آپ فرماندے نے ایک دن میں اپنی اکھاں دے نال ویکھیا کہ نبی کریم علیہ السلام سجدے دے اندر نے، امام حسن دوڑے دوڑے آئے، سرکار دی گردن تے یا سرکار دی کمر انور تے سوار ہو گئے۔ جی میں امام حسین دیاں گلاں نا، وہی امام حسن دیاں گلاں بھی حدیثاں دے اندر موجود نے، سوار ہو گئے۔ فرماندے نے میں ویکھیا نبی کریم علیہ السلام انہاں چر سجدے وچوں سر چکدے نہیں جنہ چر انہاں دا بیٹا حسن آپ ہی تھلے نہیں آ جاندا۔ پھر فرماندے نے ایک دن میں ہور بھی گل ویکھی، سرکار رکوع پہ گئے نے، نماز دے اندر رکوع کردے نے پے تے حسن امام حسن رضی اللہ دوڑے دوڑے آئے، بچے سن دوڑے دوڑے آئے تے سرکار دی لتاں دے وچ گھس گئے، لتاں دے اندر گھس گئے۔ سرکار نے لتاں چوڑیاں کر دیتیں تھوڑیاں کہ میرا بیٹا گزر جائے، جنہ چر حسن گزرے نہیں انہ چر سرکار نے رکوع چھڑیا نہیں۔ عبادت اللہ دی، عبادت دھیان اپنے پتر دا، ساڈا کسے پاسے ہی دھیان آوے نماز ہی جاندی رہی ہے تے میرا نبی شریعت دا آپ مالک ہے، مختار ہے۔ اختیار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بڑی باریک جی بات ہے۔ اللہ اکبر۔ سجدے دے اندر سرکار نے حسن اتے نے انہاں چر سجدے سر چکیا نہیں جنہ چر حسن آپ تھلے نہیں اترے۔ اگر رکوع دے اندر نے آپ دیاں لتاں مبارکاں دے اندر حسن گھس گئے نے، سرکار نے لتاں تھوڑی جیاں پھیلا دیتیاں، حسن گزرے، سرکار نے ویکھیا بھی گزر گئے نے، پھر سرکار سدھے ہوئے، رکوع چو سر انور اٹھایا۔ اللہ اکبر۔ پچھلے جمعے رانا محبوب الہی صاحب نے میری توجہ دلائی کہ منقبت پڑھنی ہے، تو میں اس منقبت دے اندر تھوڑی ترمیم کر کے اس نو امام حسن دی سیرت تے تھوڑا فٹ کیتا ہے۔ وہ دے بعد دو تین شعر میں پیش کرنا اسے حوالے دے نال کہ اے سجدے دے اندر نے، لیکن اترے جدوں نے ادو سرکار نے سر انور نو اٹھایا ہے۔ سجدہ اللہ دی بارگاہ، دھیان اپنے بیٹے دا کہ میرا بیٹا گر نہ جائے۔ اللہ اکبر۔ کیا شان ہے امام علی مقام امام حسن رضی اللہ تعالیٰ عنہ۔ منقبت دے اندر شاعر آندا ہے یا حسن ابن علی تیرا زمانہ یاد ہے۔ اگر ذوق ہوئے تو مل کے پڑھ لی، مل کے ذرا ایک آواز نال یا حسن ابن علی تیرا، یا حسن ابن علی تیرا زمانہ یاد ہے، یا حسن ابن علی تیرا آخر عمر میں وہ تجھے زہر پلانا یاد ہے، آخر عمر میں وہ تجھے زہر پلا، نسبت تیری رسول سے ہے راکب رسول تو، راکب رسول دا مطلب رسول دے کندھیاں تے سوار ہون والا۔ یہ میں حدیث اگے پیش کر رہا، یہ امام حسن دے بارے چ بھی امام حسین دے بارے چ بھی۔ شاعر کی آندا پیا کہ نسبت تیری
رسول سے ہے راکب رسول تو توجہ ہے بڑی مزے دی حدیث ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دے نے یہ روایت حضرت برا بن عازب بھی روایت کر دینے پہ کہ میں ایک دن ویکھیا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے مولا حسن سوار نے مولا حسن سوار نے تے اچانک ایک صحابی کولوں لنگے انہاں آکھیا نعم المرکب رکبتا یا غلام اے شہزادے جڑی سواری تے سوار ہے کڈی سونی سواری ہے کنی اچھی سواری ہے نبی کریم نے ساتھ ساتھ انی گل سنی فرمایا صحابی یہ بھی تے گل ویکھنا نعم الراکب ہوا یہ جڑا سوار اتے ہویا یہ بھی کڈا شہزادہ لگدا پیا یہ بھی کڈا سونا پیا لگدا ہے اللہ نسبت تیری رسول سے ہے راکب رسول تو اور مصطفیٰ کا تجھ کو کندھے پہ بٹھانا یاد ہے مل کے پڑھ لو مصطفیٰ کا آپ کو کندھے پہ بٹھا سجدے میں آقا گئے اور اوپر چڑھنا آپ کا سرکار سجدے دے اندر حسن سرکار دی کمر تے سوار نے تے ہن باپ کس دا سجدہ کردا بچہ چڑھ جے پھڑ کے لاش آ تھلے اتر ہوئے کتھے نماز دے اندر خلل اندازی پہ کرنا ہے تے شریعت ایک پاسے آندی ہے حضور اتار دیو رب دی نماز پڑھ دیو رب نے فرمایا شریعت پیچھے ہو جا حسین بھی میرا تے نبی بھی میرا تے سجدہ بھی میرا حسین بھی میرا نبی بھی میرا تے سجدہ بھی میرا سجدے میں آقا گئے اور اوپر چڑھنا آپ کا اور مصطفیٰ کا سجدے سے نہ سر کو اٹھانا یاد ہے مصطفیٰ کا سجدے سے نہ سر کو آپ دے فضائل دے اندر چوتھی حدیث فضائل دے اندر چوتھی حدیث حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرمان ہے تو بڑے بڑے عمراء رؤساء قریش تے بھی اور دیگر قبائل دے بھی آپ دے کول بیٹھے نے انہاں دے اندر حضرت امام حسن بھی تشریف فرمان حضرت امیر معاویہ صحابی رسول خلیفہ برحق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کون ہے مجمع وچوں جڑا مینوں ایک گل دا جواب دے وے مجمع والے سوال کیتا حضور دسو کیڑی گل ہے دسو کیڑی گل ہے آپ نے فرمایا دسو مجمع دے اندر کون ہے وہ انسان جڑا حسب نسب دے لحاظ نال سب تو اعلیٰ ہے سب تو اس ویلے سب تو اعلیٰ ہے ایک صحابی رسول حضرت عبداللہ بن جدعان رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے عرض کر دینے میں دسنا وا انہوں نے آکھیا دسو کون ہے آپ نے مولا حسن والے اشارہ کیتا اے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پورے مجمع دے اندر اے امام حسن رضی اللہ تعالیٰ عنہ ایسی ہستی لازوال نے ایسی ہستی با کمال نے ایسی ہستی بے مثال نے ایسی پاکیزہ شخصیت نے جڑے حسب دے اندر بھی اعلیٰ نے نسب دے اندر بھی سب تو اعلیٰ نے
میرے معاویہ رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ انہاں کیا انہاں دے نانا امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم نے انہاں دی نانی خدیجہ الکبریٰ بنت خویلد رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دی ماں سیدہ فاطمہ خاتون جنت نے انہاں دے باپ علی المرتضیٰ نے تاجدار حلتا رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دے ماموں نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم بھی نے حضرت طیب بھی نے حضرت طاہر بھی نے تے انہاں دی خالہ حضرت رقیہ بھی نے حضرت زینب بھی نے حضرت ام کلثوم بھی نے انہاں دے چچا حضرت حمزہ بھی نے انہاں دے چچا حضرت جعفر طیار بھی نے جڑے اج بھی جنت دے اندر پرواز پہ کر دے نے تے انہاں دی پھپھی جڑی ہے وہ ام ہانی بنت ابی طالب انہاں دا حسب بھی اعلی ہے انہاں دا نسب بھی بولو انہاں دا نسب بھی تے حضرت عبداللہ بن جدان رضی اللہ تعالیٰ عنہ حضرت میرے معاویہ منہ کر کے آندے نے دسو جی حضور میں ٹھیک آکھیا ہے نا جی میں گل کر کے دسو جی جناب ناظم اللہ صاحب میں ٹھیک آکھیا ہے ایک ہی آکھن گے یا اللہ گواہ ہو جائے انہیں جو آکھیا ٹھیک آکھیا ہے کہ حضرت میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ یہی فرمان دینے پہ اے عبداللہ بن جدان تو ٹھیک آکھیا ہے یا رب العالمین اس گالتے گواہ ہو جا اس عبداللہ نے جو آکھیا حسن دے بارے انہیں بالکل ٹھیک آکھیا ہے فضیلت دی گل کیڑی نکلی وچوں امام حسن رضی اللہ تعالیٰ عنہ حسب دے لحاظ نال بھی آلہ نے تے نسب دے لحاظ نال بھی آلہ یہ اس ویلے متفقہ فیصلہ اس ویلے متفقہ فیصلہ سی دو کرامتاں میں آپ دیاں تینوں ذکر کرنا اس تو بعد آپ دی شہادت دی بس آپ نے 5 حج پیدل کیتے 5 حج ابن اسحاق دی روایت 5 حج پیدل سواریاں نال ہوندیاں سن لیکن انہاں تے غلام بہندے سن آقا نال ٹردے جاندے سن تے دوستاں نے آکھنا حضور تسی بہندے کیوں نہیں فرمایا جاواں رب دی بارگاہ تے چڑھ کے جاؤ اے کیڑی یاری دی دلیل ہے میں تے اپنے مالک دی بارگاہ جاواں گا تے پا پیادہ پیدل جاواں گا اور اس روایت کو اگے چلان دیا امام زین العابدین رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ حضرت میرے چچا جان تایا جان حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ نے 5 حجاں وچوں اکثر حج ایسے نے جڑے ننگی پیری کی پیران دے اندر ورم پہ جانے پیر متورم ہو جانے پیر پھٹ جانے تے وچوں خون نکلنا وچوں کی ہونا خون نکلنا ہن کرامت سنو کی ایک ری حج کر دے جا رہے ہیں پیدل جا رہے ہیں تے غلام ایک نال ہے وہ غلام کہنے لگا حضور کنی سونی گل ہے تو سواری تے سوار ہو جاؤ آپ نے فرمایا تو میرا فکر نہ کر میرے پیر اگر خراب ہو گئے نا زخم ہو گئے متورم ہو گئے پھٹ گئے خون نکلیا تے جدو منزل تے پہنچاں گے نا اوتھے ایک حبشی ہونا ایک حبشی مرد او دے کول تیل ایک تیل وہ زخم تے لائیے زخم ٹھیک ہو جاندا ہے تے تو انہوں پیسے دے کے نا میرے واسطے تو کو تیل لے لے میں زخمہ تے لاواں گا ٹھیک ہو جائے گا ثابت ہویا کہ نبی دے نواسے نو بھی اللہ نے علم غیب عطا کیتا ہے میرے نبی دا نواسا بھی جاندا ہے کہ اگے مستقبل دے اندر ساڑے نال کی واقعہ پیش آنے والا ہے یہ اللہ دی عطا ہے یہ اللہ دی ذاتی کسے دا کوئی کمال نہیں جائے سڑے نبی کریم علیہ السلام ذاتی کسے دا کچھ نہیں جنوں دیتا ہے پروردگار نے دیتا ہے تے نبی تے محبوب نے محبوباں دے محبوب نے تے اللہ نے انہوں نے بہت کوئی دیتا ہے انشاءاللہ ربیع الاول دیاں گلاں نے اگے جا کے ذکر کریں گے انشاءاللہ تر دے گئے منزل تے پہنچے کہ حبشی نظر آیا فرمایا لے بھئی او یہ حبشی جی دے بارے میں تین دسیا سی انہوں پیسے دے دے تیل لے لے آپ دا غلام حبشی دے کول جا رہے جی منو تیل چاہی دا اے لو پیسے تیل دے دیو اے شیشی پر دیو آپ نے حبشی کہنے لگا کہ دے واسطے تیل خریدنا ہی انہیں آکھیا جی مولا حسن امام حسن نواز رسول سبت رسول رضی اللہ تعالیٰ عنہ واسطے انہیں آکھیا جنہاں دا تو غلام ہے انہاں دا میں بھی غلام ہاں میں پیسے کوئی نہیں لینے منو بھی انہاں دی بارگاہ دے اندر لے جا
غلام آبدابشی نو نال لے کے آ گیا، حضور میں تیل تینوں مفتی دینا ہے، حضور میں تیل فری دینا ہے۔ آپ نے فرمایا نا نا میں تینوں پیسے ادا کرنے نے، اے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دے نواسے، میں تواڈے کولوں پیسے کوئی نہیں لینے، میں تیل تینوں فری دے دینا۔ تیل لے لیا، پیراں تے لایا تے پیر ٹھیک ہو گئے۔ تے آپ نے فرمایا کوئی حاجت ہووی، کوئی ضرورت ہووی، کوئی میرے نال ضروری گل کرنی ہووی، آیا آپ دی کرامت جڑی میں اگر ذکر لگا کرن، انہیں آکھیا حضور تیل دے پیسے نہیں لینے، صرف اینی میرے حق دے اندر دعا کر دیو، میری بیوی جدے کر ولادت نہیں ہوندی پئی، وہ درد ذیل دے اندر مبتلا ہے، حضور دعا کرو اللہ انہاں نو بیٹا عطا کرے، اللہ اس نو بیٹا عطا کرے جدے عذاب ہی صحیح سلامت ہون۔ آپ نے فرمایا جا گھر چلا جا، اللہ رب العزت تیرے تے راضی ہو گیا ہے، اللہ نے تیرے گھر پتر بھی عطا فرمانا ہے، وہ دے عذاب ہی صحیح سلامت ہون گے۔ چند دنوں تو بعد وہ کر بیٹا پیدا ہویا، اونج پتہ نہیں تھی ہوندی، امام دے منہ نکلے آئے گل تیرے منہ جڑی نکلے او تیرے، گل تیرے منہ جڑی نکلے او تیرے، گل تیرے منہ جڑی نکلے او تیرے، جیڑا تو اشارہ کرے اوہی تقدیر، جیڑا تو اشارہ کرے اوہی تقدیر، جیڑا تو او دے کر بیٹا بھی پیدا ہویا تے عذاب بھی صحیح سلامت نے۔ اگلی کرامت آپ دی سن لو، حضرت عبداللہ بن زبیر، حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا بیٹا عبداللہ سفر دے اندر نالے امام علی مقام امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال سفر کر دے پیا، رستے دے اندر ایک کھجوران دا باغ آیا، ہر جڑی کھجوران دا درخت اور خشک ہو چکیا ہے، وہ دے نال کھجوران کوئی نہیں، پتے بھی آئے نے، وہ بھی سک گئے نے، وہ بھی خشک ہو چکے نے۔ ایک کھجور دے مڑ دے اندر آپ دا بستر بچھایا گیا، ایک کھجور دے مڑ دے اندر وہ دوسرے صحابی دا بستر بچھایا گیا۔ حضرت زبیر دا بیٹا جیڑا ہے وہ کہنے لگا کنی چنگی گل سی اج تے کھان واسطے کھجوراں ہوندیاں، کھان واسطے بولو، کھان واسطے کھجوراں ہوندیاں۔ تے میرے امام پاک امام حسن رضی اللہ تعالیٰ منہ اچانک کے گل نکل گئی، اے عبداللہ جی آقا، فرمایا کھجورا کھانا چاہنا ہے؟ جی حضور کھجورا کھانا چاہنا وا۔ آپ نے دعا واسطے ہاتھ اٹھا لے، اللہ دی بارگاہ چ کوئی زیرے لب جڑی گل سنی نہیں سی جاندی پئی، اللہ دی بارگاہ چرچ کیتا، کسے نو پتہ نہیں لگا، ہن تک حدیث دے اندر الفاظ نے انہاں اللہ نو آکھیا کی، اللہ نو عرض کی کیتا، بس عرض کرن دی دیر ہے، اجے دعا کر کے منہ تے ہاتھ نہیں پھیرے، ایک درخت ہرا بھرا ہو گیا، وہ تر و تازہ ہو گیا، وہ نو مٹھیاں مٹھیاں تے کھجوراں لگ گئیاں اور پھالا ور ہو گیا، پھل دین لگ پیا۔ ایک کولو ساتھی جڑا کیا نام ہے شتر بان سی، وہ بولیا ہے تے جادو ہے۔ آپ نے فرمایا او چلیا ہے جادو نہیں ہو، اے نبی دے نواسے دی دعا دا اثر، اے نبی دے نواسے دی دعا دا اے اثر ہی، اے جادو وادو نہیں ہوں، اے کوئی ٹونا شونا نہیں ہوں، اے کوئی پھوک دا اثر نہیں، اے اثر ہے میری زبان وچوں گل نکلی تے میرے اللہ نے پوری فرما دیتی ہے، گل نکلی تے اللہ نے پوری فرما دیتی ہے۔ فرمایا کھا لو کھجوراں۔ حضرت زبیر دا بیٹا اٹھیا، سب تو پہلے کھجوراں توڑیاں، امام حسن نے کھا دیاں، عبداللہ نے کھا دیاں، جننے بھی سنگی ساتھی ساریاں کھجوراں کھا دیاں، نالے کھجوراں کھا رہے نے، نالے میرے امام دیاں نعتاں پہ پڑھ دے نے، ترانے گاندیاں دے کینے، اے امام تواڈی شان ہے وے گل تیرے منہ جڑی نکلے او تیرے، گل تیرے منہ جڑی نکلے۔ میں اگر اس پاسے دھیان تھوڑا جا گھٹ کرنا، ہن میرا دل ہے بھی ادھر بھی دھیان کراں، پھر تسی پڑھدے چڑھدے کوئی نہیں، ادھر والے بیلی بہتا بول دے نے، جدھر مولوی ویکھنا ادھر بولنا ہی نہیں۔ اے بڑی مسلمانوں عقیدت دیاں گلاں نے، محبت دیاں گلاں نے، اے جو پڑھ دے ہو اے فرشتے دی ڈیوٹی لگی،
سجے پاسے لکھ دائے پیا مل کے ذرا باواز بلند گل تیرے منہ جڑی نکلے او تیرے گل تیرے گل تیرے منہ جڑی نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر جیڑا تو اشارہ جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر او تقدیر ہاں جیڑا تو اشارہ کرے اوہ تقدیر جا میرے امام نے دعا کیتی ہے اللہ نے اس درخت نو ہریاں بھریاں کر دیتا ہے تے کھجوراں لگ گئیاں نے سارے کھجوراں کھا رہے نے نالے پھل کھان دے نے نالے میرے نبی دے نواسے دیاں تعریفاں پہ کر رہے نے نالے میرے نبی دے نواسے دیاں تعریفاں پہ کر دے نے ایک فضیلت دی بات اور سن لو میرے امام حسن رضی اللہ تعالیٰ عنہ علم والے بھی نے علم والے بھی نے بردباری والے بھی نے مسلمانوں ایک غلام ایک نوکر ایک چاکر سالن دا پیالہ لے کے آپ دی بارگاہ دے اندر آندا ہے پیا او دے ہتھوں ڈونگا ڈگ پیا او پیالہ ڈگ پیا او برتن ڈگ پیا جس ویلے ڈگا امام علی مقام دے کپڑیاں تے سالن گر گیا کوئی تھوڑا جا تھلے گر گیا امام علی مقام نے ایک وری عقابی نظرانہ دو دے منہ وال تکیا وہ ڈر گیا وہ کمبل لگ پیا وہ دے جسم لرزہ برندام ہو گیا جسم تے زلزلہ تاری ہو گیا فوری طور تے انہیں اللہ دے قرآن دی آیت پڑھی انہیں آکھیا اے امام پاک اللہ فرماندہ ہے پیا فالقاسمی نل گئی اے غصہ پین والے فرمایا جا میں اپنا غصہ پی لے آئے انہیں اگلے آدھا حصہ پڑھیا انہیں آکھیا والعافین عن الناس وہ لوگانوں معاف کرنے والے فرمایا جا میں تینوں معاف ہی کیتا ہے اگو آدھا تیسرا حصہ پڑھیا واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والیاں پسند بھی کردہ ہے آپ نے فرمایا ہوئے جا میں تینوں آزاد کر دیتا ہے جا میں تینوں کیوں جا سوے ہی ہے انجی والقازمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین اتنے کام ہو گئے تے خوش ہو گیا تے آندہ حضور آزاد تے کیتا پر میں رہنا تواڈی خدمت دے اندر ہی ایڈو چنگا آقا کیڑا اے جڑا مروان سی نا مروان خلیفہ جڑا بنیا سی اے بڑا بکواس کردا ہوندا سی آپ دی شان دے اندر تینوں علم دی گل لگا دسن بڑا بکواس کرنا بڑھ چڑھ کے بولنا ایک دن امام حسن سامنے بیٹھے تے او منبر تے خطبہ پہ دے تے خطبے دے اندر حضرت مولا علی نو گالاں کڈن لگ پے برا بھلا کہن لگ پے انہاں دی زبان درازی انہاں دی شان تے اندر کردا پیا مولا حسن چپ کر کے سن دے رہے اتنا علم سی آپ دے اندر اتنی بردباری سی چپ کر کے سن دے رہے لیکن اچانک بیٹھے ہیں انہیں سجے ہاتھ دے نال مروان نے اس طرح ڈاک صاف کیتا انج تے آپ پھر نہ رہ سکے ہن شریعت دی گل آ گئی پہلے اپنی ذات دی گل سی ہن شریعت دی بات ہے فرمایا او بڑیا خلیفہ مروان تینوں پتہ نہیں سجے ہاتھ نال ناک نہیں صاف کریدا اے سجا ہاتھ نال کمان نہیں بنایا گیا اے کھبا ہاتھ ہے جدے نال ناک صاف کریدا تے مروان ہن بول نہ سکیا ہن خاموش ہو گیا تے جدوں امام حسن رضی اللہ تعالیٰ عنہ شہادت ہو گئی نا وصال فرما گئے تے اس ویلے مروان چیخ چیخ کے روندا رہے اینا رویا امام حسین رضی اللہ تعالیٰ پوچھیا وہ میرے ویر نو گالیاں دین والیا میرے ابا جی نو برا بھلا کہن والیا اہل بیت نبوت دے خلاف بک بک کرنے والیا وہ پہلے تے بکواس کردا سے ہن حسن وفال پا گئے نے وصال کر گئے نے تے ہن روندا کیوں میں پیا انہیں آکھیا روندا اس واسطے ہاں ایڈا علم دا وہڈا پہاڑ سی نا حسن کہ میں جو بھی آندا سا کدی بولیا نہیں سی میں تے اس واسطے روندا کہ میرا یار تر گیا میں جدوں غصہ چڑھدا سی میں حسن دے غصہ لا لیندا سی تے اج حسن تر گیا تے اس واسطے تاڑا مار مار کے رونا یو مولا حسن رضی اللہ تعالیٰ عنہ جدوں وضو کرنا حدیث چوندا وضو کرنا تے جسم تے کپ بھی تاری ہو جانی
لرزنا تے رنگ جڑا فک ہو جانا، زرد ہو جانا. دوستا پوچھنا حضور ایک ہی گل، فرمایا جاندہ اللہ دی بارگاہ چ پیا تے او دی بارگاہ اس قابل ہے کہ اوتھے جان والے دا رنگ فک ہونا چاہیے. رنگ فک ہونا چاہیے، جسم تے کپکپی تاری ہونی چاہیے. اے سیرت امام حسن رضی اللہ تعالی عنہ چند پہلو نے جڑے پیش کرنا. سن 41 ہجری 6 مہینے حضرت امام علی المرتضی رضی اللہ تعالی شہادت تو بعد مسند خلافت متمکن رہے 6 مہینے. اس تو بعد کوفے دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول گئے. اے ان دوواں گروہاں دی صلح لگی. اے جو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے پہلے فرمایا سی کہ میرا بیٹا حسن اے دی وجہ تو اللہ مسلمانوں دے دو گروہاں درمیان صلح کرائے گا. اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا خدا دال علم غیب ہے جو آپ نے پہلے فرما دی. 3 شرطاں امام حسن رضی اللہ تعالیٰ عنہ امیر معاویہ دے سامنے رکھیاں. کیا 3 شرطاں نے؟ یہ شرطاں مان لو تو میں تخت خالی کر دینا. آپ نے فرمایا پہلی شرط کی ہے؟ امام حسن نے فرمایا پہلی شرط ہے کہ بر وقت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنایا جا رہا ہے تے امیر معاویہ جس ویلے وصال فرما گئے اس تو بعد خلیفہ پھر مولا حسن ہون. یہ پہلی شرط سے. دوسری شرط ہے کہ مدینہ منورہ، عراق اور حجاز دے لوگاں کو حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے زمانے دی کوئی گل پوچھ کے مواخذہ نہیں کیتا جائے گا. 2 باتاں. اور تیسری شرط یہ سی کہ جنہ بھی قرضہ اور دین حسن نے دینا ہے نا وہ امیر معاویہ اپنے کولوں ادا کر لیں. یہ 3 شرطاں ہو گئیاں. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی 3 شرطاں قبول فرما لیں. آپ نے تخت چھڑیا تے مدینہ منورہ پھر سجادہ نشین بن گئے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی گدی دے پھر سجادہ نشین بن گئے. مدینہ منورہ آ گئے. خلافت چل دی رہی انہاں دی، خلافت چل دی رہی. تے جدوں ایک خلیفہ 6 مہینے رہے نے ادو 40,000 کوفی نے آپ دے ہاتھے بیعت کی سی. 40,000 کوفی. آپ نے اس تو بعد کدی بھی ذہن دے اندر خیال نہیں سی کیتا کہ میں خلیفہ بننا، میں خلیفہ بننا. حضرت مولا حسن رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ آ گئے. ایتھے ہی پھر پکے رہے. 6 دفعہ آپ نو زہر دتا گیا. اے یاد کر لو گلا. 6 دفعہ آپ نو زہر دتا گیا. پہلی دفعہ شہد دے اندر ملا کے آپ نو زہر دتا گیا 6 دفعہ. تے پہلی دفعہ شہد دے اندر ملا کے جس ویلے زہر دا اثر ہویا تے آپ ماہیے بے آب دی طرح تڑپن لگ پئے. دوڑے کتھے گئے؟ آستانہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے گنبد خضرا تے جاندے اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا کر دے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلے دے نال او وسیلے نال دعا کرن دی دیر زہر دا اثر ختم ہو گیا. آپ پھر راضی خوشی رہن لگ پئے. پھر دوبارہ زہر دتا گیا. ہن زہر جڑا ایکا دے نال دتا گیا ہے اے زہر آلود کھجوراں دتیاں گئیاں نے. دوسری واری زہر آلود کھجوراں دتیاں گئیاں. جس ویلے کھجوراں دتیاں تو پھر کی ہویا؟ مولا حسن رضی اللہ تعالی عنہ نو تکلیف اینی اندر ود گئی کہ آپ رات اپنے بھائی مولا حسین دے گھر چلے گئے تے صبح ہوئی تے پھر گنبد خضرا تے آ گئے. اے ملجا تے ماوا سن سرکار، ملجا تے ماوا سن. ایتھے مصیبتاں دور ہوندیاں نے، ایتھے زہراں دے اثر ختم کیتے جاندے نے. لیکن اج شرطیے نے آندے نیڑے جاؤ ہی نہ. کی آندے نیڑے جاؤ ہی نہ. مسلمانوں پھر زہر دا اثر ختم ہو گیا. پھر گھر آ گئے. 5 دفعہ زہر ہی دیتا گیا. 5 دفعہ زہر حلاحل اے دیتا گیا تے 6ویں مرتبہ جن نے زہر دیتا اس نے ہیرا ہوندہ نا ہیرا، اس دی ایک کنی توڑی اس نو آپ دی پانی والی سراج دی اندر ملا دیتا گیا. تے ہیرے دا زہر جڑا ہوتے ضرب المثل مشہور ہے. تے جس ویلے آپ نے سرائی جو پانی پیتا، سرائی جو پانی پیتا، اس ویلے پانی پیندیاں ہی جے پانی مکا نہیں، پانی پیندیاں ہی آپ نو انج محسوس ہویا کہ جیویں انتنا حلق تو لے کے ناف تک کٹ گئیاں، جگر ٹکڑے ٹکڑے ہو گئے، دل پاش پاش ہو گیا ہے. اور آپ نو فوری طور تے پیچس جاری ہو گئے اور خون
پیشاں دے ذریعے نکلدا ہے پیا اور امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دے جگر دے تے گوشت دے ٹکڑے ٹکڑے ہو کے آپ دے باہر آ رہے ہیں جسم چوں. اس ویلے آپ مرغے بسمل دی طرح تڑپدیاں جان دے رہے نے. ادھروں امام علی مقام امام حسین تشریف لے آئے. فرمایا میرے بھائی جان یہ دسو تانوں زہر دتا کنے میں؟ اے تاریخ دیاں گلاں جڑیاں میں تانوں سنا رہا, تاریخی باتاں نے, تاریخی روایات نے. تانوں زہر دتا کنے؟ آپ نے فرمایا میں اس نو قتل کرنا چاہنا ہے. آپ نے فرمایا جی بالکل پیارے بھائی میں اس نو قتل کرنا چاہنا. آپ نے فرمایا جدے بارے چ میرا گمان ہے کہ انہیں مینوں زہر دیتا ہے, اگر تے دیتا ہے واقعی اس نے, جدے بارے میں سمجھنا کہ اس نے مینوں زہر دیتا ہے, تے میں اللہ دے سپرد اس دا معاملہ کرنا. اللہ سب تو بڑا انتقام لین والا, منتقم اعلی اللہ دی ذات ہے, منتقم حقیقی اللہ دی ذات ہے. اللہ پہ میرا بدلہ دے کو لے لوے گا. تے اگر او دے بارے چ میرا گمان غلط ہے تے میں تینوں ایویں نہ دس دیاں تو اس نو قتل کر دے, تو پھر میں نہیں چاہتا کہ کسے مسلمان دا خون میرے ہتھوں ہو جائے, میری وجہ تو ہو جائے. میں نہیں چاہتا. مسلمانوں تقریباً 49 ہجری 5 ربیع الاول شریف آپ وصال فرمایا, شہادت دے منصب تے فائز ہوئے. انا للہ و انا الیہ راجعون. ہن سوال پیدا ہوندا ہے, صرف 2 منٹاں دے اندر میں گل سمجھا دینا. آئندہ جمعے تو انشاءاللہ تعالی توفیق باری تعالی دے نال 2 بجے تقریر شروع, مشرف ٹائم, پاکستانی ٹائم نہیں, مشرف ٹائم دے مطابق. یہ تقریر 2 بجے شروع تے 2:15 بجے ختم ہوئے گی. وقت بہت ہو جاندہ یار, تے میں کوشش کراں گا تھوڑیاں گلاں دساں. گلاں بہت ہوندیاں نے, دل کردا ہے میں اپنے بھراواں نو جو ہے میں سنا ہی دیا, سناواں ساریاں. تو سب نہیں سنائیاں جاندیاں, اجے بھی بہت ساریاں نے. صرف ایک غلطی ہے جدا ازالہ کرنا چاہنا. وہ غلطی یہ کہ تاریخ دا نہ لکھیا ہے